کدی کدی رب العالمین فوراً دعا دی قبولیت سامنے واضح کر دیندے نے. بندہ اولاد مانگدا ہے رب اولاد دے دیندے نے, مال مانگدا ہے اللہ مال دے دیندے نے, عزت عہدہ اقتدار مانگدا ہے اللہ فوراً عطا کر دیندے نے. اچھا کدی کدی دعا ذرا لیٹ ہو جاندی ہے, سال بعد جا کے او دا رزلٹ سامنے آوندا ہے, 5-7 سالاں بعد او دا رزلٹ سامنے آوندا ہے. شادی ہو گئی نا, بندہ اللہ کو اولاد مانگدا ہے پیا, رب العالمین دے دین تے پاویں پہلے سال ہی اپنی رحمت فرما دین, نہ ہوئے تے 2 سال لنگ گئے, 3 سال لنگ گئے, 4 سال لنگ گئے, اور جویں جویں انتظار وددا جاندا ہے اوویں اوویں پیار وددا جاندا ہے. کئی سال بعد جا کے اولاد ملے. ساڑھے ایک دوست نے پرسوں ترسوں ملاقات ہوئی, کہنے لگے 13 سال ہو گیا نے شادی نو تے 13 سالاں بعد رب نے اج بیٹا عطا فرمایا. تے جیڑا لیٹ آوندا ہے وہ زیادہ محبت پاندا ہے, زیادہ پیار لیندا ماپیاں کولوں, خاندان تے برادری والیاں کولوں. کدی کدی دعاواں ذرا لیٹ ہو جاندیاں نے, رب العالمین ایڈے مہربان نے, قبول ضرور کردے نے. تے جے دنیا تے انہاں دا اثر ظاہر نہ ہوئے تے قیامت دے دن انج نیکیاں دے ڈھیر لگے نے تے اللہ فرماندے نے ساریاں نیکیاں تیریاں ہی نے, یا اللہ میں تے کوئی نہیں کیتیاں. فرمایا کو دعاواں شعاواں دنیا تے کردہ رہے, یا اللہ بڑیاں کیتیاں نے. کوئی قبول ہوئی یا اللہ بڑیاں قبول ہوئیاں نے, کوئی نہیں بھی ہوئی یا اللہ بڑیاں دعاواں نے جیڑیاں نہیں قبول ہوئیاں. فرمایا او جیڑیاں نہیں نہ قبول ہوئیاں آ میں نیکیاں, بیٹھ جاؤ تھلے بیٹھ, جیڑیاں نہیں نہ قبول ہوئیاں میں کسے دا حق نہیں رکھدا, میں نیکیاں بنا کے تیرے نام اعمال چ درج کر دیتی ہیں. اللہ اللہ خلیل اللہ دیاں دعاواں ویکھو ہاں کدوں دیاں ہوئیاں نے تے کتھے جا رب نے رنگ لایا. خلیل اللہ علیہ السلام دیاں دعاواں نو اللہ نے قبول فرمایا تے رب العالمین نے اس کعبے دا امام آمنہ دا در یتیم پیدا فرما دیتا ہے. میرا دل کردا ہے کہ آج میں اس یتیم مکہ دے حوالے نال اپنی گزارشات اور معروضات تواڈی خدمت دے اندر پیش کراں. یتیم مکہ جو اجے دنیا تے آئے نہیں تے رب نے باپ دا سایہ سر تو پہلا اٹھا لیا تے رب العالمین نے آپ دی یتیمی دا تذکرہ باقاعدہ قرآن دا حصہ بنا دیتا ہے. اللہ ذوالجلال فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الأولی ولسوف یعطیک ربک فترضی. اور پتہ دے کدوں آیا مبارکہ اے سورہ مبارکہ میرے آقا علیہ السلام تے اللہ نے کدوں نازل فرمائے جدوں ایک موقع تے حضور علیہ السلام تو چند دن واسطے وہی آنا بند ہو گئے. جناب جبرائیل علیہ السلام نال ملاقاتاں فی الحال درمیان دے اندر گیپ آیا. ایک روایت دے مطابق 15 دن
وہی نہیں آئی۔ ایک روایت دے مطابق 17 دن نبی پاک علیہ السلام تے وہی نہیں آئی تے نبی پاک علیہ السلام پریشان نے۔ دشمنانوں گلاں کرن دا موقع مل گیا، مخالفین نوں باتاں بنان دا موقع مل گیا۔ کوئی آندا ویکھو ایدا رب دے نال ناراض ہو گیا، کوئی آندا ایدا فرشتہ ایدے نال غصے ہو گیا، کوئی آندا ایدا رب ہی اینوں نعوذ باللہ چھڈ گیا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام پریشان نے۔ عرش والے نے قرآن نازل فرما کے اپنے نبی دیاں حوصلہ افزائیاں فرمائیاں، اپنے نبی دیاں دل بستگیاں فرمائیاں۔ اللہ ذوالجلال فرماندے نے والضحیٰ، اے میرے محبوب مینوں چڑھ دے سورج دی قسم والضحیٰ، مینوں چڑھ دے سورج دی قسم والضحیٰ، مینوں چاشت دے ویلے دی قسم والضحیٰ، مینوں دن دے اجالے تے روشنی دی قسم واللیل اذا سجا، مینوں رات دے اندھیرے دی قسم واللیل اذا سجا، مینوں سورج دے ڈوب جان دی قسم۔ اے میرے مالک کیوں قسماں اٹھا رہے ہو؟ اللہ اسی تے بغیر قسماں تو میں تہاڈا ہر فرمان منن لئی تیار ہاں۔ مالک جی فرمانا کی چاہندے ہو؟ فرمایا ما ودعک ربک وما قلی، میں بکواس کر دینے، غلط بیانیاں کر دینے۔ میں کائنات دا رب دو قسمہ اٹھا کے کہہ رہے ما ودعک ربک وما قلی، سونےو میں توانوں چھڈیا بھی نہیں، میں توانوں چھڈیا بھی نہیں، میں تواڈے نال غصے بھی نہیں ہویا۔ ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الأولی۔ سونیا میں رب کہہ رہا ہوں کاموں کے والے ہوں، کسے مولوی دی خطابت دا رنگ نے، کسے ادیب دے ادب دا رنگ نے، کائنات دا رب آپ اعلان فرما رہا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ۔ سونیو ہر چڑھن والا نواں دن تواڈی عزت وچ اضافہ ہی کردا جائے گا۔ ہر نواں چڑھن والا دن سونیو تواڈی عزت عظمت وچ اضافہ کردا جائے گا۔ والا سوفا، اگے تیسری گل والا سوفا یعطیک ربک فترضی، تے سونیا ان قریب اسی اینا توانوں عطا کرانگے کہ توانوں راضی کر کے چھڑاں گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ والا سوفا یعطیک ربک فترضی، اینا عطا کرانگا کہ تو راضی ہو جائے۔ تے اس تو اگلی چوتھی گل کی ہے، فرمایا علم یجد کا یتیما فآویٰ، اساں توانوں یتیم پایا تے پھر توانوں اساں جگہ عطا فرما دیتے۔ اللہ آپ دی یتیمی دا تذکرہ اللہ ذوالجلال دے قرآن نے فرمایا۔ ہن غور کریے نہ ذرا، میں عرض کیتا نا کہ جناب اسماعیل علیہ السلام
دی نسل وچوں آپ دی لڑی وچوں اللہ ذوالجلال نے آمنہ دے لال علیہ السلام نو مبعوث فرمایا۔ جناب خلیل اللہ علیہ السلام دیاں دعاواں دا نتیجہ بن گئے حضرت عیسیٰ علیہ السلام آپ دیاں بشارتاں دا رزلٹ تے نتیجہ بن گئے۔ کائنات دے امام علیہ السلام آپ دنیا تے تشریف لے آن والے دے پروانے و قرآن دے اللہ ذوالجلال والی کرام نے جناب عبدالمطلب نو 10 بیٹے عطا فرمائے نے۔ کنے؟ یعنی نبی علیہ السلام دے باپ سمیت 10 بیٹے نے سردار عبدالمطلب دے، یعنی نبی علیہ السلام دے 9 چاچے تائے نے۔ ایک گل ہور ذہن چ رکھو کہ حضرت عبداللہ اپنے پراواں چو سب تو چھوٹے سن، لیکن عام مشہور ہے یہ کہ نبی علیہ السلام دا فلاں چچا حضرت حمزہ، نبی علیہ السلام دا چچا جناب ابو طالب، یعنی چاچے مشہور نے سارے، حالاں ہے سارے ہی تائے نے، حضرت عبداللہ تو وڈے نے، لیکن عربی دے اندر چاچے تائے واسطے لفظ ام ایک ہی استعمال کیتا جاندہ ہے، چاچا ہوئے پاہمیں تایا ہوئے، اس واسطے چاچے مشہور نے نبی علیہ السلام دے۔ حالانکہ جناب عبداللہ سب تو چھوٹے نے، اور میں آج ایک سیرت دی کتاب دیکھ رہا سا، ہے بھی سب تو چھوٹے نے تے ہے بھی سب نالوں سونے نے، ہے بھی سب نالوں چھوٹے نے، ہے بھی سب نالوں زیادہ حسین و جمیل۔ اور جیڑا بچہ چھوٹا ہوئے نا، سب نالوں چھوٹی اولاد قدرتی طور تے اونجی بڑی پیاری لگ دی ہے، بیٹا ہوئے یا بیٹی ہوئے، لیکن وہ اگر دوسرے نالوں سونا بھی زیادہ ہوئے، خوب روح بھی زیادہ ہوئے، خوبصورت بھی زیادہ ہوئے، تو پھر تے محبت اور زیادہ بڑھ جاندی ہے۔ جناب عبداللہ، اور ویسے ایک گل اور بھی مشہور ہے، نبی علیہ السلام فرمایا کر دے سن، میں 2 ذبیح اللہ دا بیٹا ہاں، 2 ذبیح اللہ، ایک حضرت تسی بھی چیتا رکھے کرو، حضرت اسماعیل علیہ السلام جنہاں نو باقاعدہ چھری تھلے رکھیا جناب ابراہیم نے، لیکن بچان والا کون ہے؟ اللہ۔ فرمایا چھریے کٹنا نہیں، یا اللہ میری تے فطرت ہی کٹ دینا، کیوں نہ کٹا؟ فرمایا آج تو اپنی فطرت نہیں دکھانی، آج میں اپنی قدرت دکھانی ہے۔ نہ کٹی، اللہ کیوں نہ کٹا؟ فرمایا میں اسماعیل نو بچا کے رکھنا ہے، اے دی لڑی وچوں آمنہ دا لال پیدا کرنا ہے۔ نہیں کٹیا چھری نے، ایک اے نے ذبیح اللہ۔ اور حضرت عبداللہ دے متعلق مفسرین نے لکھیا ہے کہ جناب سردار عبدالمطلب نے، یہ دی ایک لمبی تفصیل میں وہ چ نہیں جانا چاہتا، جدو زمزم دا کھو کھودن دی کوشش کی تھی تے مکے والیاں نے وچ رکاوٹ پیدا کی تھی تے ایک دعا کی تھی سی کعبۃ اللہ دے کول کھلو کے، اللہ جے مینوں 10 پتر عطا کرے جیڑے میرے باں بیلی بن جان، جیڑے میرا آسرا بن جان۔ جان دے ہونا اولاداں ماپیاں دا آسرا تے سہارا ہوندیاں نے، تے اللہ میں انہاں وچوں ایک پتر نو تیرے راہ وچ قربان کر دیاں گا۔ تے پھر رب نے نا جناب عبدالمطلب نو 10 بیٹے عطا فرمائے نے، تے جناب ابراہیم جناب عبداللہ انہاں دیاں جدوں واریاں آئیاں، چھوٹے ہی سن، عمر چھوٹی سی، تے سردار عبدالمطلب نے او جڑی اللہ نال منت منی سی، وعدہ کیتا سے جناب عبداللہ
عبداللہ نو ذبح کرن دا پروگرام بنایا. ایک کاہنانہ ملاقات ہوئی. انہیں آکھیا انج نہ کرو, انج کرو 100 اونٹ ایک پاسے عبداللہ, اے دوویں نام قرا پا لو. جدا نام نکلے جناب عبداللہ دا نام نکلے 100 اونٹ ہور ودا دیا دے. پھر عبداللہ دا نام نکلے پھر 100 اونٹ ہور ودا دیا دے. ود دے گئے یعنی جناب عبداللہ نو اللہ ذوالجلال نے پھر اس انداز وچ ذبح ہون تو بچایا. اپنی قدرت کاملہ دا کرشمہ دکھایا. آپ فرماندے نے میں 2 ذبیحاں دا بیٹا ہاں, ایک جناب اسماعیل ایک جناب عبداللہ نے. پھر اللہ ذوالجلال دیاں مرضیاں, عبداللہ بیٹا سب تو چھوٹا جناب عبدالمطلب دا بیٹا جوان ہویا, جوانی دیاں منزلہ تک پہنچیا. 25 سال دی عمر جناب عبداللہ دے. ہن ظاہر گل والدین نو فکر لاحق ہوندی ہے اپنی اولاد دا اچھا رشتہ ویکھیا جائے, اولاد دا اچھے رشتے ویکھ کے نکاح کر دیتا جائے. باپ نو فکر ہوئے تے جناب عبداللہ دا نکاح حضرت بی بی آمنہ بنت وہب نہ کر دیتا گیا. اللہ اللہ یار مرضیاں تے میرے مولا دیاں چل دیا نے نا. انہوں کون پوچھے اللہ تو انج نہیں تے انج کیوں کیتا. نکاح بی بی آمنہ دے نال جناب عبداللہ دا ہو چکا ہے. کچھ مہینیاں دے بعد جناب عبداللہ مال تجارت لے کے ملک شام دی طرف تشریف لے جا رہے ہیں. رات جاندیاں اج دا مدینہ طیبہ اور اس دور دا یسرب دا علاقہ. جدوں یسرب پہنچے نا آپ دی طبیعت خراب ہونا شروع ہو گئے. طبیعت ایسی خراب ہوئے آپ نو قافلے دا ساتھ چھڑ کے یسرب دے اندر رہنا پیا. یسرب دے اندر ہی کچھ دن بیمار رہ کے جناب عبداللہ دنیا تو رخصت فرما جاندے نے. اللہ اللہ ہن ساڈے والا دور تے ہے نہیں کہ فوراً اطلاع مل جان, فوراً خبریں مل جان, فوراً پتہ چل جائے. کچھ دیر بعد مکہ پاک دے اندر یسرب تو خبریں جناب عبدالمطلب تک پہنچیاں, بی بی آمنہ تک پہنچیاں. آمنہ تیرا شوہر دنیا تو رخصت کر گیا ہے. سردار جی تہاڈا بیٹا عبداللہ دنیا تو رخصت کر گیا نے. یار ہن اندازہ کرو کہ جس باپ دا جوان 25 سالاں دا بیٹا دنیا تو رخصت ہو جائے اور وہ باپ اپنے بیٹے دا آخری دیدار بھی نہ کر سکے, وہ باپ اپنے بیٹے دا آخری مرتبہ چہرہ بھی نہ تک سکے, اس باپ دی کی کیفیت حالت ہوئے گے. ادھروں بی بی آمنہ نو خبراں ملیاں تیرا شوہر دنیا تو رخصت ہو گیا. میں کہا کرنا جس خاتون دے سر تو جوانی دے عالم دے اندر خامن دا سایہ اٹھ جائے, اور یار خامن تے بیوی دا رشتہ تے بڑا عظیم انمول رشتہ. یہ جویں لیٹ ہوندا جاندا, جویں دن گزر دے جاندے نے, جویں بڑھاپے دی طرف قدم بڑھاندے جاندے نے, اوویں میاں بیوی نو ایک دوسرے دیاں ضرورتاں زیادہ محسوس ہوندیاں نے. خامن بیوی اپنے شوہر دی خدمت کر دیے. ہاں اولاداں ساریاں اپنے اپنے کمے لگ گئیاں نے. پتراں نے وکھرے مکان بنا لا, بیٹیاں دماد لے گئے تے مائی بابا جویں ہے سن اوویں دے اوویں ہی رہ گئے. ہن ایک دوجے دی ضرورت زیادہ ہوندی ہے, ایک دوجے دا خیال رکھنا پیندا. اللہ اللہ ہن ایتھے تے کیفیت کچھ ہو رہے, اجے تے چڑھ دی جوانی ہے, اجے تے زندگی دیاں بہار
ہارا اور خاص کر کے شادی دے بعد اگر میں انج کواں اجے تے شوق بھی پورے نہیں ہوئے، اجے تے آپس دیاں محبتاں بھی اجاگر نہیں ہویاں ہون گیا۔ سردار عبداللہ مکہ پاک تو یسرب جا کے وفات پا چکے نے، تے بی بی آمنہ نو جدوں خبراں ملیاں کہ سرتاج دنیا تے نہیں رہا، یار جس میری پین دے سر تو خامن دا سایہ اٹھ جائے انج سمجھ لو او تخت تو ڈگ پیندی ہے، او دیاں سرداریاں مک جاندیاں نے، او دے راج ختم ہو جاندے نے۔ جدا شوہر دا سایہ سر تو اٹھ جائے، کل تک اے دے گھروں آ کے روٹیاں کھان والے جدے گھروں کھا کھا کے رج دے نہیں سن، شوہر دا سایہ اٹھ گیا تے اج سیدھے منہ گل کرن واسطے تیار کوئی نہیں، اج دیاں مشکل گھڑیاں دے اندر ساتھ دین والا کوئی نہیں، اج نو محبت نال یتیماں نو آسرا دین والا کوئی نہیں۔ بی بی آمنہ دا شوہر دنیا تو رخصت کر گیا تے پتہ لگا میرے شوہر دی نشانی میرے بطن دے اندر موجود ہے۔ ہن یار اس بیوہ خاتون دی ذرا ذہنیت غور کریا کرو، کی حالت ہوئے گی اس خاتون دے کہ جدے شوہر دا سایہ او دے سر تو اٹھ گیا ہے، انہوں پتہ ہے کہ میرے شوہر دی نشانی میرے بطن دے اندر موجود ہے۔ بی بی آمنہ کدی شوہر نو یاد کر کے تے رو لیندی ہوئے گی، کدی عبداللہ نو یاد کر کے اکھاں چو آنسو بہا لیندی ہوئے گی، کدی آن والے مہمان دا سوچ کے مسکرا لیندی ہوئے گی۔ کی کیفیت ہوئے گی اس مان دے تے بلاخر اللہ نے او وقت بھی لے آندہ میرے آقا علیہ السلام پو پھٹن دا ویلا ادھروں دنیا تے سورج نکل دا پیا، ادھروں نبوت دا سورج دنیا تے چمک پیا۔ 9 ربیع الاول نبی پاک دو آپ دی ولادت مبارکہ دے اندر تے اختلاف ہے، کوئی آندہ 8 ربیع الاول ہے، مولانا احمد رضا خان بریلوی نے لکھیا 8 ربیع الاول نو نبی پاک دنیا تے تشریف لے آئے نے، بعد نے اور بہت ساریاں تاریخاں لکھیا نے، لیکن بل اتفاق تاریخ اور کیلنڈر دے حساب نہ اگر دیکھیا جائے آمنہ دے لال علیہ السلام 9 ربیع الاول نو اس دنیا تے تشریف لے آئے نے۔ اللہ نے میرے مصطفیٰ دی نبوت اور رسالت دا سورج چمکا دیتا، اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے رحمت دیاں بارشاں نازل فرمانا۔ پیارے پیغمبر علیہ السلام دنیا تے تشریف لے آئے، انج بی بی آمنہ اپنی گود اندر اپنے لخت جگر نو اٹھا کے تشریف فرمانے تے کسے نے خبراں دیتیا جناب سردار عبدالمطلب نو، سردار تیرے گھر تیرا پوتا آیا، اللہ نے مہربانیاں کر دیتیا نے، او عبداللہ دیاں سکیاں ٹہنیاں نو آج رب نے پاگ لا دیتے نے، اور نہ سکیاں ٹہنیاں نے آج نئے سرے کمپلا نکال دیتیا نے۔ سردار عبدالمطلب دوڑے دوڑے آئے، نسے نسے آئے، آگے در مصطفیٰ علیہ السلام تے دستک دیتی، دروازہ کھولیا تے بڑے محبت بھرے انداز نال اگے بڑھ دینے، دیوانہ وار اگے بڑھ دینے، انج آمنہ دے سر تے دست محبت رکھ دینے، دست شفقت رکھ دینے، تے بی بی آمنہ دے صبر دے بندن ٹوٹ جان دینے، آمنہ دے صبر دے بندن ٹوٹ گیا، تے سردار عبدالمطلب انج سر تے دست محبت رکھے آندے ہوں گے آمنہ نارو پتر مرضیاں میرے رب دیاں نے، آمنہ دیاں اکھاں برس رہیاں نے، سردار جی کاش آج میرا سرتاج عبداللہ بھی زندہ ہوندہ،
کاش اج میرے لال نو چولی اندر چکن والا ایدا باپ زندہ ہوندا. سردار جی ایڈا سونا لال، ایڈا حسین بیٹا رب نے مینوں عطا فرمایا تے سر تے ابو دا سایہ ہی کوئی نہیں. ادھروں سردار دیاں اکھاں چوں آنسو نے بلک بلک کے رو رہے نے تے انجامنا دی گود وچوں میرے محبوب دے چہرے پاک تو کپڑا ہٹان دینے تے معصوم چہرہ میرے مصطفیٰ دا تے مصطفیٰ دے چہرے چوں آج 5 سالاں دے عبداللہ دیاں یاداں ستان لگ پئیاں نے. سردار دیاں اکھاں برس رہیاں نے، نالے پوتے دا چہرہ تک رہنے تے نالے ذہن اندر خاک جناب عبداللہ دے چل رہنے. عبداللہ دیاں جوانیاں نے عبد المطلب دیاں اکھاں گلیاں کر دیتیاں نے. سوچا ہوندیاں نے کاش اج میرا بیٹا بھی ہوندا، میں کنا لاڈا نال کنا چاواں نال کس پیار نال پتر نو ویایا تے میرے بیٹے نو اپنی نشانی ویکھن دا بھی اللہ نے موقع نہیں دیتا. سردار عبد المطلب اج میرے محبوب دے چہرے پاک نو تکیا، نالے چکیا، گود اندر لٹایا تے کعبۃ اللہ تشریف لے جاندے نے، نالے بیت اللہ دا طواف کر دینے، نالے میرے نبی واسطے لمبی عمر دیاں دعاواں فرمائی جا رہے نے، نالے دعاواں کر دینے پہ نال مصطفیٰ علیہ السلام دا چہرہ تک رہنے. واپس لے آئے تے بی بی آمینہ دی گود اندر میرے پیغمبر نو لٹایا. اللہ اللہ آ گئے نے او مصطفیٰ جنہاں نے دنیا دے اندر نبوت و رسالت دے سکے چلانے نے، جنہاں اللہ دی توحید کائنات چرچے فرمانے نے. آئے مصطفیٰ علیہ السلام تے مولا بڑی پیاری گل کر دے نے، فرما دے نے کون آیا آج دنیا اندر، کون آیا آج دنیا اندر، پیاں گلی گلی دعائیاں، کون آیا آج دنیا اندر، پیاں گلی گلی دعائیاں، ابراہیمی گلشن اندر یارو عجب بہاراں آیا، جس نو حاصل کرن دی خاطر، جس نو حاصل کرن دی خاطر پیاں مکے وچ دعائیاں، آزم لال حلیم لے گئے، سبحان اللہ، آزم لال حلیم لے گئے، ہاتھ مال دیاں رہ گئیاں دائیاں. پیارے پیغمبر علیہ السلام عرب دا رواج اور مکے دے رواج دے مطابق اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو 8ویں 9ویں دن
دائیاں آ رہی نے مختلف علاقے جو چونڈ بن کے قافلے بن کے آ رہی نے تے مکے پہنچیاں حلیمہ کمزور جی سواری تے دوویں جی نال دودھ پیندا بچہ ہے دوویں جی مکے والا آ رہے نے تے نال دیاں سہیلیاں نے نا کوئی زیادہ لفٹ نہیں کرائے تھوڑا باتا انتظار کیتا تیز سواریاں سر چلیاں گئیاں اگے مکے پہنچیاں ہر امیر کرانے دا بچہ وصول کر لے آئے تے ایک آئے آکے در مصطفیٰ تے دستک دیتے کون ہے بی بی سنیا تیرے کر بچہ ہے وے ہاں جی ہے وے پر ایدہ باپ کوئی نہیں باپ ایدہ فوت ہو گیا دائی چھاڑ کے چلی گئی یتیم دے کرو سانوں کی لبنا زین تے پروگرام تے ہی ہوندہ ہے نا کہ چلو اسی کو 2 سال انہوں دودھ پلانا ہے اسی یہ دی خدمت کرانگے یہ دے والدین ساڑھی خدمت کرنگے ساڑھا گزارا چلدا جائے گا انہاں دا بچہ پروش پاندہ جائے گا اے آئی ایک آئی چھاڑ گئی دوجی آئی چھاڑ گئی تیجی آئی چھاڑ گئی چوتھی آئی چھڑ گئے اے یتیم اینا کروں کی لبنا اے عرشاں والی ربا اے یتیم سمجھ کے چھڑ کے جا رہی نے فرمایا اے نہیں چھڑ کے جا رہی میں آپ چھڑا رہے ہوں اینا دی گود اس قابل نہیں کہ اپنی گود اندر میرے محمد نو لوریاں دیر اینا دی چھاتی اس لائق نہیں اونا چو دودھ میرا مصطفیٰ پیوے میں آپ چھڑا رہا ہوں اور یار قسمتہ جاگ پہیاں حلیمہ سادیہ دیاں دروازہ کٹ کٹا بی بی میں سنے بچہ تو اڈے کول بھی ہے وے ساریاں وڈیریاں چھوٹیاں کراں تو پتہ کیتا ہے بچہ نہیں مل رہا جڑے ہے سنو دائیاں لے کے ٹر گئی نے ان کلی حلیمہ رہ گئی ہے بچہ مل کوئی نہیں رہا خامد نال مشورہ کیتا ہے کی کرنا چاہیے دا خامد کہن لگا حلیمہ گل سن لے کچھ نہ کچھ ویلیا جان دی بجائے کچھ نہ کچھ لے جانا چاہیے دا کہن لگی ایک آ رہا ہے میں سنے ایک بچہ ایسا ہے یتیم ہے ایک بچہ ایسا او دے سر تے باپ دا سایہ کوئی نہیں تے میرے سرتاج اگر منو اجازت دیو تے میں اس بچے ہے تے یتیم ہے تے میں اس یتیم بچے نو لے کے آ جاؤں سرتاج حلیمہ سادیہ دا پیارے پیغمبر علیہ السلام دے در دولت نو آگے حلیمہ سادیہ نے کھٹ کھٹایا ہن ذرا غور کرے آجے گل تے قسمت دیئے گل تے نصیبات تے مقدران دیئے ویخ لو نظر اللہ ذوالجلال والاکرام نے ساریاں دائیاں نو موڑ دیتا ہے حلیمہ سادیہ نبی دے دروازے تے آئے دروازہ کھولیا گیا دروازہ کھولیا گیا حلیمہ نو اندر بلایا گیا اے بی بی آمینہ سنے تیرے کول بھی بیٹا ہے وے فرمان دیا نے ہے صحیح ہے پر ہے یتیم ہے صحیح ہے پر ہے یتیم بی بی حلیمہ آگے بڑھے کہنے لگی آمینہ وخات صحیح وخات صحیح حلیمہ سادیہ آگے بڑھی بی بی آمینہ نے چہرے مبارک تو کپڑا ہٹایا اللہ ذوالجلال دی قسم میرے محبوب دا چہرہ انج چمک دے جویں 14ویں رات دا چان چمک دائے پیا حلیمہ کہن لگی آمینہ منو یتیمی وارے چے لیا یتیمی منو دے دے محبوب نو گود اندر اٹھایا اپنے خیمے دی طرف آئے تے خامت تے اگئی بے چینی تے پریشانی خیمیوں باہر نکل کے چکر لگا رہا تے دوروں ہی آواز دے کے پوچھ دے حلیمہ کچھ لبائی تے آندھی ہوئے گی سر دے آسائیاں کچھ نہیں سارا کچھ لب گیا ہے
کچھ نہیں سب کچھ ہی لب گیا محبوب نو لے کے آئے خیمے دے اندر پہنچے نے میں قربان جاواں ہن مصطفیٰ علیہ السلام نو لے کے اپنے گھر دی طرف روانہ ہو رہی ہے اچھا ایک گل ہور ذہن چ رکھو جیڑیاں دائیاں 1 2 3 4 5 7 10 دائیاں آئیاں حضور نو چھڈ کے ٹر گئیاں انہاں دا نام کسے نو آوندا کیوں جی کسے نو نام آوندا ہے انہاں دا اور اسے واسطے میں آنا سونے او نبی نال جڑ جاؤ حلیمہ نبی نال جڑی تے شان رب نے کی دیتا ہے آج جنہ میرا اجتماع ہے ہر نوجوان نو پتہ ہے ہر بزرگ نو پتہ ہے ہر ماں تے بہن تے بیٹی نو پتہ ہے 8 9 سال دے بچیاں نو پتہ ہے مصطفیٰ دی دائی کون ہے کون ہے تے جیڑیاں چھڈ کے ٹر گئیاں رب نے نام ہی مٹا دیتا ہے جاندا ہی کوئی نہیں چھڈ کے جان والی کون سی مصطفیٰ علیہ السلام آپ دی ذات گرامی نال جڑ جاؤ لا الہ دے آکن کارن اور الہ نہیں کوئی الا اللہ دے آکن کارن تے اکو صحیح کہ توئی محمد الرسول اللہ دے آکن کارن تے دل دا کفر گیوئی کلمہ پڑھ کے جے تو شرکی کرنا تیرا بیڑا ہی غرق گیوئی تے قسمت والا تے او میں نا نبی علیہ السلام فرمان دینے جڑا بندہ صبح ویلے پڑھ دا شام ویلے پڑھ دا رضیت باللہ ربن یاد کر لو کو پلے بن کے لے جان دی کوشش کرے کرو رضیت باللہ ربن وبالاسلام دینا وبمحمد نبیا صلی اللہ علیہ وسلم اے میرے مصطفیٰ علیہ السلام دا فرمان گرامی ہے قصہ کہانی نہیں عام سنیاں سنائیاں گلاں نے ترمذی شریف دی روایت میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے 3 دفعہ جیڑا بندہ پڑھ لوے رضیت باللہ ربن صبح ویلے پڑھو شام ویلے پڑھو رضیت باللہ ربن وبالاسلام دینا مانا کیے رضیت باللہ ربن میں اللہ دے رب ہون تے راضی ہاں اچھا اسی اگر او دے رب ہون تے نہ بھی راضی ہوئیے تے رب نو کو فرق پائے گا بولو او نہ بھی اسی انہوں منیے نہ بھی او دی رضا تے راضی ہوئیے انہوں کیڑا فرق پہ چل ہے پر ایمان بنا لو رضیت باللہ ربن اسی اللہ دے رب ہون تے راضی وبالاسلام دینا اسی اسلام دے دین ہون تے راضی وبمحمد نبیا صلی اللہ علیہ وسلم اسی محمد علیہ السلام دے نبی ہون تے راضی سبحان اللہ اے اللہ دے پیارے نبی جی جے اے پڑھ لوانگے تے لبے گا کہ میرے آقا فرمان دے نے قیامت دے دن میں اس بندے نو پاؤں پھڑ لوانگا میں اس بندے نو ہتھوں پھڑ لوانگا پاؤں پھڑ لوانگا تے اونی دیر تک چھڑاں نہیں جب تک اینو جنت وچ اللہ داخل نہیں کر دے گا